انشاءاللہ تعالی جس طرح ماشاءاللہ ہن مسجد دے اندر رونق لگی ہوئی ہے، اللہ تعالی ساڈی اس مسجد دے اندر ہر نماز ویلے اس رونق نو بحال فرما دے، کہو آمین۔ نماز دی بہت اہمیت ہے، نماز دے بارے سارے علماء بیان فرما رہے سن۔ فرضی نماز دی بہت زیادہ فرضیلت ہے اور حکم دیتا گیا ہے کہ نماز نو نہیں چھڈنا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا بندہ دن دے اندر 5 نمازاں پڑھدا ہے اور انہاں نمازاں دے نال سنتاں بندیاں نے، جیڑا بندہ انہاں سنتاں نو ادا کردا ہے، اللہ رب العزت انہاں سنتاں دی وجہ تو جنت دے اندر گھر بنا دیندے نے۔ او کیڑیاں کیڑیاں سنتاں نے؟ نماز فجر ویلے 2 سنتاں پڑھنیاں جماعت تو پہلا آ کے، اور اسی ہی طرح ظہر دی نماز تو پہلا 4 سنتاں پڑھنا اور بعد دے اندر 2 رکعتاں پڑھنا، ایک کتنیاں 8 رکعتاں ہو گئیاں، 2 رکعتاں شام تو بعد ادا کرنیاں شام دے فرضاں تو بعد، اور اسی ہی طرح عشاء دی نماز تو بعد فرضاں تو بعد 2 رکعتاں سنتاں ادا کرنیاں، یہ ٹوٹل 10 رکعتاں بندیاں نے۔ جیڑا بندہ انہاں 10 رکعتاں نو ادا کردا ہے، اے دے بدلے اللہ تعالی جنت دے اندر گھر بنا دیندے۔ اج گھراں دے اندر مستری آ جان تے جاندے نے تے اللہ تینو ایسا کر دے رہا ہے، تو سنتاں پڑھنیاں مستری اللہ نے آپ ہی لا دینے نے۔ او سنتے رسول نال پیار کر لے، او سنتے رسول نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے، کوثر دا جام ملے تیرے پیننو، پلان والا آمینہ دا لال ہوئے گا، آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں، آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں، جنتاں چے آقا دیو نال ہوئے گا، آقا سواری دے سوار ہون گے، نال نال مدنی دے یار ہون گے، ہاتھ چے سواری دی مہار پھاڑ کے، اگے اگے چلدا بلال ہوئے گا، آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں، جنتاں چے آقا دیو نال ہوئے گا۔ اللہ والیا قرآن پڑھیں گا، جدوں تو نمازاں پڑھنیاں شروع کر دیں گا تو ایٹومیٹک قرآن دیاں تلاوتاں شروع کر دیں گا، جدوں تو رب العالمین دے ہاں کے کھڑا ہونا شروع کر دیں گا تو گالی گلوچ تو باز آ جائیں گا، جدوں تو نماز پڑھنی شروع کر دیں گا تیری زبان صحیح ہو جائے گی، تیرا اخلاق اچھا ہو جائے گا، تیرا کردار اچھا ہو جائے گا۔ اور نماز کیوں کہ بے حیائی دے کماں تو روک دیئے، نماز جیڑی اکھاں دا سکون ہے، نماز جیڑی بندے نو سدھا رستہ دین دیئے، اور نماز والا عمل کرنا تو شروع کر دے، رب العالمین تیری زندگی دے اندر رحمتہ نازل کر دے گا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ مختصر تھوڑے یہ وقت دے اندر تینوں دسنا جا رہے آئے کہ ایسیاں نمازاں نے، اے تے فرض رب العالمین نے نمازاں کی دیائیں کہ اے تے بندے نے پڑھنیاں ہی پڑھنیاں نے، لیکن ایسی نمازی جے تم او 2 رکعتاں ہی پڑھ لیا کریں، رب العالمین او دے بدلے تینوں جنت دے اندر داخل کر دے گا۔ افشوا السلام واطعموا الطعام واصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنت بسلام۔
کہو سبحان اللہ۔ رب العالمین سانو تہجد دی نماز پڑھن دی توفیق عطا فرمائے۔ اوے اٹھ کھلویا کرو، راتاں بہت لمبیاں ہو گئیاں، زندگی گزر گئی، ساڈے تو پہلا والے بھی اس دنیا نو چھڈ کے چلے گئے، قبراں دے اندر پے دے جا کے اسی بھی چلے جانا ہے، اس دنیا نو چھڈ کے چلے جانا ہے۔ اے رب العالمین نے سانو اس دنیا دے اوتے بھیجیا آرام کرن واسطے نہیں، ایتھے سانو اپنی عیش و عشرت کرن واسطے نہیں بھیجیا، بلکہ رب العالمین نے سانو پیدا کیتا ہے۔ رب العالمین نے ایک کائنات بنائی ہے، آسمان بنائے، زمیناں بنائیاں، رب العالمین نے سمندر بنائے، رب العالمین نے ایک دنیا دا نظام بنایا۔ بندیا تیرے واسطے تینوں پیدا کیتا، وما خلقت الجن والانس الا لیعبدون، تاکہ تو میری عبادت کرے۔ تینوں پیدا کرن دا مقصد ہے گدا بھی کم کردا ہے، انہوں پتہ ہے میرے مالک نے شام نو مینوں کھانا دے دینا ہے۔ اور ایسے ہی طرح جے انسان اور گدے دے اندر فرق نہ ہویا، انسان تے اعلی ہے، انسان تے اولا ہے، اللہ نے عظمت دیتی ہے فرشتیاں دے اندروں بھی، رب العالمین نے جناں دے اندروں بھی، رب العالمین نے ساری کائنات نالو اعلی بنایا، اپنے ہاتھ دے نال بنایا۔ رب العالمین نے انسان نو بنایا، انسان واسطے رب العالمین نے جنت نو بنایا۔ اللہ دے کولو دعا ہے کہ اللہ تعالی سانو جنت والے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ دعوت سخن دینا حضرت مولانا معاقب حافظہ اللہ تعالی۔ الا ان شر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قد أفلح المؤمنون۔ قال تعالى في مقام آخر: اتل ما اوحي اليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون۔ میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ اے، میرے سوگنے دیاں صفتاں پیا کردہ زمانہ اے، سب سونیا تو سونا
حسنین دا نانا اے سب سونیا تو سونا حسنین دا نانا اے رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے چہرہ میرے آقا دا چہرہ میرے مدنی دا جویں حسن خزانہ اے سب سونیا تو سونا حسنین دا نانا اے کیوں آنکھاں میں چن ورگا جگ جان دا سارا اے جگ جان دا سارا اے میرے آقا مدنی دا میرے سوگنے مدنی دا تے چنوی دیوانہ اے سب سونیا تو سونا حسنین دا نانا اے ہر قسم دی حمد و ثنا تعریفاں کبڑیاں وڈائیاں اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے اور لا تعداد بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین جناب محمد صلی اللہ علیہ وسلم ذرا اچھی وازنا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے تو پہلے خطابہ اور شیوخ خطاب کر گئے نے تانوں چنگی طرح اصلاح نماز سمجھا گئے نے میں ادنا جا طالب علم تاڑے سامنے اپنا چھوٹا جا سبق رکھاں گا نماز دی اہمیت سمجھان دی کوشش کراں گا چند دن قبل پہلے یا ایک مہینہ پہلے میرا اتھے آن ہویا سی اس وقت میں چند احباب نو گلاں دس گیا سی اج پھر میں وہی گلاں تساں احباب دے سامنے دوبارہ دہرانا چاہنا تاکہ جیڑا میرا کچا سبق ہے وہ پکا ہو جاوے اللہ رب العزت دے کولوں دعا ہے کہ جو سنیے جو میں سنا تانوں سناواں میں بھی سنا اتے اللہ سانوں عمل کرن دی توفیق عطا فرمائے حضرات نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اسلام دی بنیاد 5 چیزاں دے ہوتی ہے وہ 5 چیزاں دے اندروں ایک نماز ہے اگر نماز نہیں تے دین اسلام مکمل نہیں ہو سکتا ایک مثال دینا ایک بندے نے کمرہ بنایا ہے او دیاں 4 دیواراں کر لیاں نے لیکن چھت نہیں پائی کوئی بندہ اس کمرے نو کمرہ کہے گا نہیں کہے گا کیوں او دی چھت پئی نہیں مکمل ہویا ہی نہیں کمرہ کوئی کہے گا نہیں اگر اس نے چھت پالی ایک دیوار چھڑ دیتی انہوں کوئی کمرہ نہیں کہے گا مکمل ایسے طرح ہی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے سانو سمجھا دیتا اسلام دی بنیاد 5 چیزاں دے ہوتے ہیں انہاں دے وچوں ایک نماز ہے اگر نماز نہیں دین اسلام مکمل نہیں حضرات قرآن مجید کے اندر تقریباً اللہ رب العزت نے 800 یا 850 دفعہ نماز دا ذکر کیتا اور اقیم الصلاۃ کہ نماز قائم کرو نماز پڑھو نہیں قائم کرو نماز نو قائم کرن دا اللہ رب العزت نے حکم عطا فرمایا ہے آؤ پھر قرآن پاک کے اندروں چند مقامات پڑھیے اور تھوڑیاں جی حدیثاں تاڑے سامنے رکھ کے نمازی دی اہمیت بیان کر کے اپنی بات نو ختم کرنا چاہواں گا
حضرات ذرا توجہ کرتے جانا، اللہ رب العزت دا کلام اعلان فرماندا پیا ہے، قد افلح المؤمنون۔ اللہ رب العزت کہندے نے مومن کامیاب ہو گئے نے۔ اللہ جی کیڑے مومن کامیاب ہو گئے نے؟ الذین هم علی صلاتہم خاشعون، جڑے بندے نمازاں دے اندر خشوع خضوع اختیار کر دینے، پوری توجہ دے نال نماز نو ادا کر دینے نا۔ صرف یہی اعلان نہیں، اگے اللہ رب العزت دی ذات نے بہت بڑا اعلان فرما دیتا ہے۔ اللہ ایسے سورت دے اندر مومنون سورت دے اندر اعلان فرما رہے نے، الذین یرثون الفردوس ہم فیہا خالدون۔ اللہ کہندے نے جڑا نماز پڑھدا ہے، نماز دا اہتمام کردا ہے، نماز دی پابندی کردا ہے نا، اللہ رب العزت نے اعلان فرما دیتا ہے او فردوس دا وارث ہے نا، جنت الفردوس دا وارث ہے۔ اور جنت الفردوس دا وارث ہی نہیں، اللہ رب العزت نے اعلان فرما دیتا ہے ہم فیہا خالدون۔ او جنت دا وارث ہی نہیں بلکہ اللہ انہوں ہمیشہ واسطے جنت عطا کر دے گا۔ آؤ قرآن پاک دا دوسرا مقام پڑھئے نا، اللہ رب العزت نے اعلان فرما دیتا ہے اتلو ما اوحی الیک من الکتاب واقیم الصلاۃ واقیم الصلاۃ واقیم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ نماز نو قائم کرو نا، نماز ادا کریا کرو نا، نماز پڑھیا کرو نا۔ کیوں نماز ادا کریے؟ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ یہ نماز بڑی اچھی چیز ہے نا، یہ نماز فحاشی تو روک دیندی ہے نا، یہ نماز برے کما تو روک دیندی ہے نا۔ پھر یہی نہیں اللہ نے اعلان فرما دیتا ہے نا والا ذکر اللہ اکبر۔ اللہ رب العزت دا سب تو بڑا ذکر نماز ہے نا۔ پھر اسی کیوں نہ نماز ادا کریے نا، اسی کیوں نہ 5 وقت دے نمازی بن جائیے نا، اسی پھر کیوں نہ مسجداں نو رونقاں بخش دئیے نا۔ آؤ پھر اسی نمازی بن جائیے نا۔ صرف اے ہوئی نہیں، اللہ نے سورت آلہ دے اندر اعلان فرما دیتا ہے قد افلح من تزکا۔ او بندہ کامیاب ہو گیا ہے، او دنیا دے اندر بھی کامیاب ہو گیا ہے تے آخرت دے اندر بھی کامیاب ہو گیا ہے۔ کیڑا بندہ کامیاب ہو گیا ہے؟ قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی۔ جن نے اپنا تزکیہ نفس کر لیا، اللہ رب العزت دا ذکر کیتا اور نماز نو ادا کیتا، اللہ رب العزت دی ذات اس بندے نو کامیاب کر دین گے نا۔ وہ صرف دنیا دے اندر ہی کامیابیاں نہیں ملن گیاں، اللہ کل قیامت والے دن بھی کامیابیاں عطا کر دین گے۔ آؤ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سناوانا، سنن نسائی دے اندر روایت موجود ہے نا۔ علامہ البانی رحمہ اللہ تعالی نے اس روایت نو صحیح کیا ہے نا۔ اس حدیث دے راوی سیدنا عمارہ بن ربی رضی اللہ تعالی عنہ نے، ذرا سنو اللہ رب العزت نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت تو نمازی واسطے 3 بڑے وڈے انعام عطا فرما دیتے نے۔ پہلا انعام سنو نا، جڑا بندہ نماز ادا کردا ہے 5 وقت دا پکا سچا
نمازی ہیں نا اللہ دے نبی اعلان فرماندے پے نے لن یلج النار احد صلی قبل طلوع الشمس وقبل ان تغرب اللہ اللہ قربان جوان سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ دو نمازاں دا خصوصی اہتمام کردا ہے جیڑا بندہ دو نمازاں تے باقاعدگیت اختیار کردا ہے نا او بندہ کدی جہنم دے اندر داخل نہیں ہو سکدا او جہنم دا بالن نہیں بن سکدا او جہنم دے اندر نہیں جا سکدا اللہ رب العزت دی ذات اس بندے دے اوتے جہنم دی اگ نو حرام کر دین گے اللہ دے نبی جی دس دو کیڑیاں دو نمازاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جن نے سورج دے طلوع ہون تو پہلے نماز ادا کیتی فجر دی نماز ادا کیتی اللہ رب العزت انہوں جہنم دی اگ تو بچا لے گا نا اور دوسری کیڑی نماز ہے سورج دے غروب ہون تو پہلے جیڑی نماز ادا کیتی او نمازاں دو ادا کرنیاں نے اللہ رب العزت جہنم تو چھٹکارا عطا کر دے گا جہنم تو آزادی چاہی دی ہے نمازاں دا اہتمام کرو گے پکا سجا ہاتھ چوک کے کہو کہ اسی نمازاں دا اہتمام کران گے اے نماز اے مسجد نو انشاءاللہ رونق بخشاں گے انشاءاللہ دسو پڑھو گے کل تو اج بلکہ کل تو پکیاں پنجے نمازاں ادا کرو گے انشاءاللہ اللہ منوں بھی توفیق عطا فرمائے تانوں بھی توفیق عطا فرمائے حضرات ذرا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا دوسرا فرمان سننا نا تسی سارے اپنے رب دا مالک دا دیدار کرنا چاندے یہ یا نہیں چاندے رب دا دیدار چاہیے اللہ دا دیدار کرنا چاندے جے چودویں دے چاند طرح کرنا چاندے جے ہاتھ کھڑے کر کے ایک دفعہ کو سبحان اللہ اللہ دا دیدار چاندے جے اپنے مال آؤ پھر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس طرح صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی رہنمائی کی تھی آج میں بھی ادنا جیا فقیر جیا طالب علم کمزور جیا طالب علم تانوں بھی اسی طرح نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے دے نال تانوں رہنمائی کر جانا وا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول صحابہ اکرام موجود نے صحیح بخاری دے اندر روایت موجود ہے نا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے چاند نو دیکھیا ہے نا بدر نو دیکھیا ہے نا چودویں دے چاند نو دیکھیا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ نو سبق دین لگے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ دی رہنمائی کرن لگے نے میں بھی اسی طرح تاڑی رہنمائی کر دوانا آؤ نا ذرا توجہ نال سننا نا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے چودویں دا چاند ویکھے آئے اور صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نو علم دین لگے نے تعلیم دین لگے نے نا اللہ اللہ قربان جاواں او صحابہ دی عظمت تو جڑے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول بیٹھے ہون نبی دا چہرہ تک دے ہون اور نبی صحابہ دا چہرہ تک دے ہون قربان جاواں انہاں صحابہ کہ جنہ دے بارے اللہ نے بھی اعلان فرما دیتے نے رضی اللہ عنہم ورضوان اللہ اللہ قربان جاواں صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے صحابہ تسی چودویں دے چاند طرح اپنے مالک دا دیدار کرنا چاندے جے جداں چودویں دا چاند ویکھ رہے جے اسی طرح کل قیامت والے دن اپنے رب دا دیدار کرنا چاندے جے اللہ اللہ قربان جاواں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ اکرام نو کی عمل دسیائی صحابہ اکرام نو کیا نماز پڑھو اللہ دے رسول جی کیڑی نماز پڑھیے سورج دے طلوع ہون تو پہلے نماز ادا کرو اور سورج دے غروب ہون تو پہلے نماز
نماز ادا کرو نا سورج دے غروب ہون تو بعد والی نماز اللہ اللہ قربان جاواں کل قیامت دا دن ہوئے گا تسی بھی اسی طرح ہی رب دا دیدار کرو گے جداں نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو 14ویں دا چاند وکھایا ہے نا دو انعام ہو گئے نمازی واسطے پہلا انعام جڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دسیا کہ جہنم دی اگ حرام دوسرا انعام نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دسیا کہ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نو سبق دے دیتا اور تاڑے واسطے بھی سبق ہے کہ جڑا بندہ نماز ادا کرے گا نماز دا پابند ہے اللہ رب العزت دی ذات کل قیامت والے دن 14ویں دے چند طرح اپنا دیدار کروان گے اللہ اللہ قربان جاواں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا تیسرا فرمان سنو نا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے بڑے پیاری صحاب بڑے پیارے صحابی نے ربیہ الاسلمی رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت کر دینے تہجد دے وقت نبی اٹھ دینے نبی واسطے وضو دا پانی بھی پیش کر دینے اور جیڑیاں ضروریات نے او بھی پوریاں کر دینے ایک دن نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ربیہ نو پوچھ لیا سال ربیہ مانگتے صحیح کی مانگ داواں ربیہ تیری عظمت تو قربان جاواں ربیہ تیری عظمت تو قربان جاواں ربیہ رضی اللہ تعالیٰ عنہ نے کی منگیا ہے تسی بھی اوہی چیز منگیا کرو نا نفل نماز دے بارے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اور نفل نماز دی انی فضیلت ہوئے گی تے فرض نماز دی کنی فضیلت ہوئے گی ربیہ کہندے نے اللہ دے نبی جی انی اسألوک مرافقتک فی الجنہ اللہ دے نبی جی جنت دے اندر تاڑی رفاقت چاہی دیئے اللہ دے نبی جی جنت دے نال تاڑے کر دے نال کر چاہی دائے اللہ دے نبی جی تاڑا گوانڈ چاہی دائے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کیا آواگئی رضالکم ربیہ کچھ ہور مانگ لے تے بہت وڈی چیز مانگ لیے ربیہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے ہوا ذاکا اے اللہ دے نبی جی صرف اے ہوئی چاہی دائے تاڑی رفاقت ہی چاہی دی اور کچھ نہیں چاہی دا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ربیہ رضی اللہ تعالیٰ عنہ دی رہنمائی کی ہے ربیہ رضی اللہ تعالیٰ عنہ نو کیا فَأَعِنِّي عَلَى نَفْسِكَ بِكَسْرَةِ السُّجُودِ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ربیہ پھر کسرت دے نال نفل پڑھیا کرنا او کسرت دے نال سجدے کریا کرنا کل قیامت دا دن ہوئے گا اللہ تینوں کسرت دے نال سجدے کرن دی وجہ تو اللہ میری رفاقت عطا کر دوے گا نا اللہ اللہ قربان جاوان نماز پڑھن واسطے ایک بندہ نماز پڑھ دے اللہ نے کنے انعام رکھے نے ایک اور انعام لے جاؤ نا نماز ہی جڑا نماز پڑھ دے صرف او دے واسطے جڑا نماز نہیں پڑھ دا او دے واسطے نہیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا افشوا السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ تدخل الجنت تدخل الجنت تدخل الجنت اے میرے لوگو اے میرے صحابہ اکرام جماعت دے لوگو سن لو نا اے گلاں نوٹ کر کے لے جاؤ نا اپنے دل دے اوتے لکھ کر کے لے جاؤ نا اپنے دماغاں دے اندر تھوڑی جی جگہ دے کر کے اے ادنے جے طالب علم دیاں اے گلاں نو اپنے ذہن دے اندر لکھ کر کے لے جاؤ نا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صرف نفل نماز ادا کرو گے تدخل الجنت بسلام تسی نفل نماز ادا کرو گے نا فرشتے تانوں سلام کرنے واسطے جنت دے دروازیاں تے کھڑے ہون گے
दसो नमाजी बनना चाहते जे, ए इनाम लेना चाहते जे, ए 4 इनाम होर भी बड़े इनाम ने, लेकिन हुण वक्त बड़ा मुख्तसर है। ये बेनमाजी के बारे 1-2 आयात पढ़ के अपनी बात को खत्म करना चाहांगा। अल्लाह अल्लाह कुर्बान जावां। बेनमाजी जेड़ा नमाज नहीं पढ़ता, साडे माशरे के अंदर 3 किस्म के लोग ने। एक पक्का नमाजी है, 5 वक्त की नमाज का पूरा एहतमाम करता है और रोजाना अदा करता है, बकायदगी के नाल अदा करता है ना। और दूसरा बंदा कदी कोई नमाज पढ़ ली, कदी कोई छड़ दी थी ना। और तीसरा बंदा जेड़ा बिल्कुल ही नमाज नहीं पढ़ता। अल्लाह अल्लाह कुर्बान जावा। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने मुबारक दे नाज़िल होण वाला कुरान ऐलान फरमांदा पिया है, फी जन्नाती यतसाअलून अनिल मुजरिमीन मा सलककुम फी सकर, मा सलककुम फी सकर। ओ जन्नती जन्नत दे अंदर चले जाणगे ना, ओ जन्नती जहन्नमियां दे कोलों सवाल करनगे ना। अल्लाह अल्लाह कुर्बान जावा। ओ जन्नती की सवाल करनगे, मा सलककुम फी सकर। ए दोस्तों दसो ते सही ना, तानू केड़ी चीज ने जहन्नम दे अंदर दाखिल कर दिता है। ओ जहन्नमियां दी जुबान दे उत्ते एहो ही लफ्ज होएगा ना, कालू लम नकु मिनल मुसल्लीन। अल्लाह अल्लाह कुर्बान जावा। असी नमाज नहीं सी पढ़ते, इस करके अल्लाह ने जहन्नम दा ईंधन बना दिता है। असी नमाज नहीं सी अदा कर देंगे, अल्लाह ने जहन्नम दा बालन बना दिता है ना। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मन तरक सलात अलसरी फकद हबिता अमलुहु। जेड़े बंदे ने असर दी नमाज जान बुझ के छड़ दी, अल्लाह रब्बुल इज्जत दी जात ओदे सारे दे सारे अमल तबाह हो बर्बाद कर देंगे। अल्लामा एहसान लाई ज़हीर रहिमहुल्लाहु ताला इस हदीस तो ए इस्तिदलाल कर देने ना। अल्लामा रहिमहुल्लाह कहंदे ने, जिन्ने असर दी नमाज जान बुझ के छड़ दी, अल्लाह ओदी सारी जिंदगी दे अमाल तबाह कर देगा। अल्लाह अल्लाह कुर्बान जावा। फिर आखिरी बात करके अपनी बात को खत्म करना चाहांगा। जाओ कुरान उठाओ ना, जिन्नियां भी इस पाकिस्तान दे अंदर, इस मुल्क दे अंदर तफासिर मौजूद ने ना, वो सारियां तफसीरां पढ़ के देख लो ना। अल्लाह रब्बुल इज्जत दे पूरे कुरान पाक दे अंदर सिर्फ और सिर्फ 3 ही दुश्मन ने, काफिर, मुनाफिक और मुशरिक। अल्लाह अल्लाह कुर्बान जावा। अल्लाह सानू 5 वक्त दा पक्का ते सच्चा नमाजी बना देवे ना। अल्लाह दे सिर्फ और सिर्फ 3 ही दुश्मन ने ना, जेड़ा बेनमाजी नमाज नहीं अदा करता। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, उन्हें नमाज अदा नहीं की, उसे टाइम दे अंदर काफिर भी होंदा है, उसे टाइम दे अंदर मुशरिक भी होंदा है, उसे टाइम दे अंदर मुनाफिक भी होंदा है। अल्लाह रब्बुल इज्जत सानू इन्हां चीज़ां तो बचाए ना। अल्लाह रब्बुल इज्जत सानू कुफर तो बचा लवे। अल्लाह रब्बुल इज्जत सानू मुनाफिकत तो बचा लवे ना। अल्लाह अल्लाह कुर्बान जावा। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, बैनल अब्दी व बैनल कुफ्री तर्कुस सलाह। जेड़ा बंदा नमाज अदा करदा है ओ मोमिन है, जेड़ा नमाज अदा नहीं करदा ओ कौन है? ओ काफिर है ना। अल्लाह अल्लाह कुर्बान जावा। आखिरी बात कुरान पाक दी आयत तो खत्म करदा है ना। अल्लाह रब्बुल इज्जत दा कुरान ऐलान फरमांदा पिया है, उतलु मा ऊहिया इलैका मिनल किताबी व अकीमिस सलाह
وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر والذين هم على صلاتهم يحافظون الذين يرثون الفردوس هم فيها خالدون استغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب واتوب اليه جزاکم اللہ خیرہ، احسن الجزا.